کتاب دا نام ہے کنز العمال شریف. حضرت امام علی المتقی ہندی رحمت اللہ تعالی علیہ آپ نے لکھی ہے. 12 جلداں دے اندر حدیث شریف دی کتاب ہے. اس دے اندر موجود ہے. آپ فرماندے نے کہ ایک دن حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آپ نو فجر دے ٹائم وضو کرواندا پیا آپ دا خادم. وضو کروان تو بعد جدو فارغ ہوئے تے خادم نے انج کر کے جھولی اگے کیتی تے عرض کیتی پیارے علی کچھ عطا فرماؤ نا. حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ جدو نے اینی گل کیتی نا تے مولا علی مسکران لگ پے. حضرت علی پاک مسکران لگ پے. عرض کیتی حضور مسکرائے کیوں جے؟ آپ نے فرمایا میں تیری گل تو نہیں مسکرایا بلکہ اس گل تو مسکرایا ہاں. تیری گل تو نہیں بلکہ اس گل تو مسکرایا. عرض کیتی حضور کیڑی گل تو؟ آپ نے فرمایا اج مینوں وضو تو کروانا پیا تے وضو میں کرنا وا پیا. ویلا بھی فجر دا ہے. فرمایا وضو کروان تو بعد منگن والا تو ہے تے منگدا میرے کولوں میں پیا. آپ نے فرمایا ایک وقت او سی کہ وضو کروان والا علی سی تے وضو کرن والا رب دا یار سی. وضو کروان والا علی سی تے جنوں وضو میں کرواندا سا پیا او رب دا محبوب سی تے ویلا بھی فجر دا سی. تے جویں تو وضو کروان تو بعد میرے کولوں منگیا نا کچھ دیو انجی میں بھی نبی کولوں منگیا سی. جی میں بھی حضور کو منگیا سی اس واسطے مسکرانا وا پیا. عرض کیتی حضور تسا کی منگیا سی؟ آپ نے فرمایا میں نبی پاک نو وضو کروا کے عرض کیتی یا رسول اللہ کچھ عطا فرماؤ. میرے آقا نے فرمایا علی منگو کی منگنا چاہندے ہو؟ علی منگو کی منگنا چاہندے ہو؟ کنز العمال شریف دے اندر حدیث نہ ہوئے تے میں ذمہ دار. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلام حضور دے یار حضور دے دماد حضرت علی پاک عرض کر دے نے یا رسول اللہ آج اس معاملے تو پردہ ہٹاؤ ذرا مینوں اے تے دسو کہ قیامت والے دن سب تو پہلے حساب کدا ہوئے گا؟ مولا علی پاک نے وضو کروان تو بعد مصطفیٰ کو منگیا کی علم. کی منگیا؟ سب بولو کی منگیا؟ علم منگیا. اج ساڈے ورگا کو بندہ ہوئے تے آکھے کو مینوں دولت دے دیو کو مینوں اے فلانی چیز دے دیو. لیکن نہ میرے آقا ایویں نہیں سی فرمایا انا مدینۃ العلم وعلی بابھا. حدیث تے بھی سبحان اللہ کہہ دیا کرو. انا مدینۃ العلم وعلی بابھا. فرمایا میں علم دا شہر ہاں تے علی او دا دروازہ ہے. مولا علی پاک نے جدوں بھی مصطفیٰ کو منگیا علم ہی منگیا ہے. جدوں بھی نبی پاک کو منگیا عرض کیتی یا رسول اللہ مینوں اے علم عطا فرماؤ کہ قیامت والے دن سب تو پہلے حساب کدا ہوئے گا؟ میرے کریم آقا فرمایا قیامت والے دن سب تو پہلے جدا حساب ہوئے گا او دا نام ابو بکر صدیق ہے. او دا نام صدیق اکبر ہے. پھر عرض کیتی یا رسول اللہ دوسرے نمبر تے؟ میرے آقا فرمایا دوسرے نمبر تے جدا حساب ہوئے گا او دا نام عمر فاروق ہے. پھر عرض کیتی یا رسول اللہ تیسرے نمبر تے؟ میرے آقا فرمایا تیسرے نمبر تے علی تیرے کولو حساب لے آ جائے گا. تیسرے نمبر تے تیرے کولو حساب لے آ جائے گا. آج جناب وڈے وڈے کڑے پا کے تے وال پٹھے سیدھے واہ کے تے پیڑے کپڑے پا کے تے جناب ساریاں انگلاں دے وچ چھاپاں تے چھلے پا کے سارے کام غیر شرعی کر کے آندے نے اسی علی دے ملانگا ساڈا صاحب ہی کوئی نہیں ہونا. او میں کیا جدے تسی ملانگو علی دا حساب ہوندا پیا ہے جدے تسی ملانگو او دا حساب ہونا تے تہاڈا کوئی نہیں ہونا. بلے بھی تہاڈی سوچ دے. حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ عرض کیتی یا رسول اللہ تیسرے نمبر تے؟ فرمایا تیرا حساب ہوئے گا. حضور دی بارگاہ چ عرض کردے نے کملی والیا اگے پہلے نمبر تے ابو بکر دوجے نمبر تے عمر فاروق اور تریجے نمبر تے عثمان ہوندا ہے. اج میرا نمبر تیسرا کتھوں آ گیا؟ میرے آقا فرمایا علی میرا عثمان او وے جیدہ قیامت والے دن حساب نہیں ہوئے گا بغیر حساب تو ہی جنت دے اندر جائے گا. فرمایا بغیر حساب تو ہی جنت دے اندر جائے گا. میرے کریم آقا فرمایا میری امت دے اندر جیڑا سب تو پہلوں بغیر حساب تو جنت جائے گا وہ میرا عثمان ہے.